توفیق نصیب فرما دے ہن جڑا سارے تو اونچی ہاتھ چک کے سبحان اللہ بولے اج سویت رات مدینے والے آقا دی زیارت نصیب فرما دے ماشاءاللہ بھائی ماشاءاللہ بول لیں دے سبحان اللہ ویسے امتحان لے رہے ہو تسی سٹیج والے تسی بھی بولو سبحان اللہ سبحان اللہ علماء دے سامنے گفتگو کرنا میرا بڑا شوق ہے میں علماء دے سامنے پڑھا گرامی اقدر حضرات حلیت الاولیاء نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک صاحب حلیت الاولیاء لکھا جبریل میرے نبی دی بارگاہ دے اندر آگے جو ہی جبریل میرے نبی دے قریب بیٹھے تھے نبی کریم صلی اللہ علیہ وسلم گلاں باتاں دے اندر ہی جبریل دے نال گلاں باتاں پہ بتاون تے میرے نبی نے فرمایا یا جبریل کم امرت من السنین جبریل دس تیری عمر کتنی ہے جبریل نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو اللہ نے مینوں پیدا فرمایا سی نہ دن سن نہ مہینے سن نہ سال سن سنیا میں کیویں دساں دناں دے مہینے بڑھ دے مہینے دے سال بڑھ دے سنیا نہ دن سن نہ مہینے سن نہ ہفتے سن نہ سال سن تے مینوں کی پتہ ہوگے سنیا او تو میں کتنے سال ہو گئے میرے نبی نے فرمایا جبریل کو تو پتا ہوگے گا کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور تے کچھ نہیں پتا پر اتنا میں نے پتا ہے کہ حجاب رابع دے اندر رب دے قرب دے جڑے حجابات نے انہاں دے چوتھے حجاب دے وچ ایک ستارہ چمکیا کردا سی تے جبریل بڑے فخر دے نال کہنے لگے ماں داغ دے نانا والے تیری زلفاں دے کنڈلاں دی قسم ہے انہاں میں 72000 میری ویکھی بیٹھا ہاں تے میرے نبی نے فرمایا او ستارہ طلوع کدوں ہوندا سی تے کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو ستارہ 70000 سال بعد طلوع ہوتا سی ایک بار تیری زلفاں دے صدقے 72000 میری ویکھی بیٹھا اللہ نو حساب میں کتنی عمر ہو گئی نوجوانوں ایک ستارہ 70000 سال بعد طلوع ہو گئے تے انہوں ویکھن والا کہنا میں 72000 میری ویکھی بیٹھا وہ دی عمر کتنی ہو گئی میرا نبی نے فرمایا جبریل جی اس ستارہ تے دکھاواں تے پہچان جاوے جبریل نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جے بندہ ایک چیز دو باری ویکھی تے او بولدا نہیں تے میں تے انہوں 72000 میری ویکھی بیٹھا میں تے پہلی نظر ہی پہچان جانا نوجوانوں راوی لکھدا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی پیشانی تو امامہ ہٹایا جبریل میں کہرانے ہو گئے اور ستارہ میرے نبی نے متھے جبیاں چمکدا میرے نبی نے فرمایا قال ربی فبعزت ربی انا ذلك القاطع میرے نبی نے فرمایا جبریل یاد رکھی جڑا ستارہ تو ویکھدا رہیا اس ستارے دا نام محمد اس ستارے دا نام ہی اچھی بولے آج سبحان اللہ اس ستارے دا نام میرے نبی نے فرمایا خالف بعزت ربک انا ذالک الکوكب رب العزت دی قسم ہے اس ستارہ میں محمدی پتہ چل گیا کائنات والے بڑی نہیں سے تو نور محمدی اودو دا نبی دی تخلیق اودو دی ہوگی میں صوفیات دی دار کلام پڑھ کے میں آسانی نہ سمجھا دے ماں جی بولو سبحان اللہ اچھی تو بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ دانا تو پیش فرماندے نے نور نبی دا اس ویلے دا آدم چین ہویا اول آخر دوئے پاؤں سے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ولادت اودوں دی تے اس نور لوگاں نے مٹانے دی بڑی کوشش کی پر اے او نور اے او خالوص ہے جنوں روشن میرے خدا نے کیتا سی میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دے نور نبی اس ویلے دا آدم جین ہویا اول آخر دوئے پاسے
ستارے دا نام محمد ہے، اس ستارے دا نام محمد ہے۔ میرے نبی نے سوجت فرمایا قلت نبی و آدم بین الروح والجسد، میرے نبی نے دوسری حدیث جو فرمایا قلت نبی و آدم بین الماء والطین، میرے نبی نے فرمایا جبریل یاد رکھی آدم عہدہ کرے میں تسی، میں عہدہ دا نبی آدم عہدہ کرے میں تسی، محمد عہدہ بھی کرے۔ آدم عہدہ کرے محمد صلی اللہ علیہ وسلم عہدہ بھی تارے۔ شیخ محقق شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ، آپ نے مدارج النبوت دے اندر بڑی سونی کی بات ارشاد فرمائی۔ اللہ کریم نے میرے نبی نو 5 خاصیتاں عطا فرمائیاں، لیکن نوجوانوں اگر پہلی خاصیت ہی گل کری جائیے تو بہت طویل عنوان ہو جائے گا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے دی میں 2-4 گلاں سناواں، پھر حضور دی آمد دی کر لے کے تھوڑے جے وقت دے اندر جانا ہے۔ اس تو بعد نوجوانوں اجازت، گرامی قدر حضرات، نبی کریم صلی اللہ علیہ وسلم، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، سارے بولو تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید، حاجی خواجہ کتب فرید۔ میں جناب محترم آج کی اس خوبصورت محفل پاک کے خوبصورت مہمان خصوصی جناب صاحبزادہ والا شان جناب اللہ دیتا شاہ صاحب آپ تشریف فرما ہو رہے ہیں۔ ہم آپ کو دل کی اختاگرائیوں سے جناب محمد عبد الرحمن صاحب اور ان کے تمام بیٹوں کی طرف سے اور ان کے عزیز و کارب دوست احباب اہل محلہ عاشقان رسول کی طرف سے میں آپ کو خوش آمدید کہتا ہوں۔ جی آئینو سب بسم اللہ۔ جناب محترم مہمان خصوصی جناب اللہ دیتا شاد صاحب آپ تشریف فرما ہو رہے ہیں۔ ہم آپ کو دل کی عطا گرائیوں سے خوش آمدید کہتے ہیں۔ آپ کے ساتھ جتنے بھی دوست احباب مہمان تشریف فرما ہو رہے ہیں، آپ کے ساتھی سب کو دل کی عطا گرائیوں سے خوش آمدید۔ جی آئینو سب بسم اللہ۔ ایک بار محبت کے ساتھ پھر نعرہ بلند کیجئے گا، کسی کی زبان خاموش نہ ہو محبت سے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ جناب اللہ دیتا شاد صاحب اور آپ کے جتنے بھی ساتھ ساتھی تشریف لائے، میں آپ کو دل کی عطا گرائیوں سے خوش آمدید کہتا ہوں۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ گرامی قدر حضرات عرض کر آسا کہ اللہ رب العزت نے اپنے محبوب نو شانہ عطا فرما کے بھیجے کہ اگر ایک شان دے گفتگو کی جاوے کہ نوجوانوں زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے، تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے تو اتنی شانہ میرے رب نے عطا فرما کے بھیجا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کی خلقت دا نور ٹریا جب حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دے صلح وچ آیا۔ میں بات اختتام لے کے جاواں۔ گرامی قدر حضرات، حضرت عبداللہ دی صلح وچ آئے، یہ نور محمدی چلیا یہ بڑی لمبی توجیحات نے، میں تو ہنم لمبی چوڑی تمہید وچ نہیں ڈالنا، میں اختصار دے نال حضور دے ولادت تو ہنم لے کے جانا ہے۔ خلقت تو ولادت تک دا سفر سن لو۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا نور جو تو آدم علیہ السلام دی ولادت، آدم علیہ السلام دی تخلیق ہوئی، اللہ نے نور مصطفیٰ نو آدم علیہ السلام دی پیشانی چ رکھ دیتا۔ امام قسطلانی حضرت ابن عباس دے حوالے دینا لکھ دینے کہ نور ٹرگا نسل در نسل نسل در نسل حضرت عبداللہ دی صلح وچ آیا، حضرت عبداللہ دی پشت وچ آیا۔ گرامی قدر حضرات، حضرت عبداللہ دی پشت وچ جو ہی نور محمدی آئے، نوجوانوں ایک پیشانی دے اندر انج دا نور چمکیا، حضرت عبداللہ دا حسن دو بالا ہو گیا، اتنے حسین ہو گئے کہ مکے دے اندر ایک بڑی عالمہ عورت سی،
حضرت عبداللہ نو ویکھ دی سی تے ویکھ کے کہندے سی عبداللہ 100 اونٹ دیواں گی بعد روایت دے اندر آیا کہ 300 اونٹاں دی انہیں سرخ رنگ دے عربی نسل دے اونٹاں دی ڈیمانڈ کر دی تھی انہیں آکھیا سی میں تینوں دینی ہاں تو میرے نال نکاح کر لے حضرت عبداللہ دے متھے دے وچ نور چمکدا ویکھیا سا او جڑا نور ٹریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا سی او عورت نے شادی دا انہوں پیغام بھیجیا پر حضور دے ابو جان نے اس عورت ول ویکھیا ہی نہیں جدو حضرت سیدہ آمینہ دے نال نکاح ہویا تے وہی نور مصطفیٰ سیدہ آمینہ دے رحم دے اندر گیا حضرت عبداللہ ہن گلی دے وچ گزردے نے اس عورت دے کولوں گزردے نے وہ عورت ویکھدی نہیں حضرت عبداللہ نے ایک باری پکڑ لیا تے پکڑ کے کول قریب کھڑا کر کے نا تے فرمایا کہ میں لگدا ساں تے میرے والی ویکھدی رہنی ساں تے ہن میں لگنا میرے ول ویکھدی نہیں تے اس عورت نے آکھیا عبداللہ پہلے تینوں نہیں سی ویکھدی تیرے متھے چمکن والے نور نو ویکھدی ہم نہیں ساں تے مینوں پتہ چل گیا او نور آمینہ دا مقدر بن گیا ہے گرامی قدر حضرات سیدہ آمینہ میں اسے نور دی بڑی لمبی گفتگو سی میں اختتام ول لے کے آ گیا اب نوجوانوں سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہ دے جدو شک میں اطہر دے اندر او نور محمدی آیا تے سیدہ آمینہ فرماندیاں نے میں اپنے کمرے دے اندر ہن جو حضور دی آمد دا ویلا قریب آئی جا رہا ہے سیدہ آمینہ فرماندی نو حضور میرے پیٹ وچ آئے نے تے پیٹ وچ بھی کرامتاں معجزات دا ظہور پیا ہوندے سیدہ آمینہ فرماندیاں نے پتھر پیر تھلے آ جاوے موم بن جاندے درختاں دے شجر تے حجر دے وچوں آوازاں آندیاں نے السلام علیکہ یا ام رسول اللہ فرماندیاں نے گلی دے وچ گزراں تے جانور ایک دوسرے نوں دھکا مار کے کہندے نے ہٹ جا نبی دی ماں پئی ہوندی ہو سیدہ آمینہ فرماندی پانی بھرن چلی جاواں تے پانی آپے ابل کے میرے اوپر آ جاندا ہے تے مینوں جھکن دی لوڑ نہیں پیندی پانی کھچن دی لوڑ نہیں پیندی تے مینوں خورے پانی وی کہندا ہوے گا سلاماں دی آوازاں آ رہیاں نوجوانوں بڑی لمبی گفتگو ہے اختصار دے نال سیدہ آمینہ فرماندے نے کہ ویلا پھر انج دا آیا کہ حضور دی آمد دا ویلا قریب ہے تے میں اپنے گھر لیٹی ہاں توجہ ہے سارے میں دیکھا کہ آسمان تو ستارے نا نیچے دی جھک رہے ہیں آسمان دے ستارے زمین والا آ رہے امام قسطلانی فرماندے نے سیدہ آمینہ فرماندی نے میں ڈر گئی کدھر میرے تے ہی نہ ڈگ جائیں کیوں آ رہے سن ستارے بھی تو نور ہی نہیں پتہ چلا کوئی نور نو بھی نور دی اڈیکاں لگیاں ہویاں نے نور نو بھی نور دی اڈیکاں لگیاں ہویاں نے تے اعلی حضرت بریلوی رحمتہ اللہ نے سمجھا تو فرمایا سی کہ صبح ہوتا میں ہوئی بٹتا ہے بارا نور کا سج کلے میں نور کا آیا ہے تارا نور کا سج کلے میں نور کا آیا ہے تارا نور کا بٹتا ہے بڑا نور کا سج کلے میں نور کا آیا ہے تارا نور کا سیدہ آمینہ آپ فرماتے ہیں ہن جو سن دے ولادت دے اثار قریب آئی جا رہا ہے نور دا پہ استقبال کرنا آ رہا ہے چاند ستارے پہ جھک دین ایویں جی میں کسی نے اڈیکاں لگیاں ہوندیاں نے ماہی آ جاوے کسی دی اڈیکاں لگیاں ہویاں لیکن سب سلطان باہو دے دربار دے آسانی نال ترجمہ کرا کے آوانا بولو تو سی سبحان اللہ یار عارفان سلطان نے فرمایا ہونا چند ستارے گندے ہونا دے چند میں چننا
मेरे नबी वे उड़ीका कर दे कहते ने चढ़ में चलना कर रोशनाई तेरा जिक्र करे दे तारे हो जिथे चलना साडा चढ़ना उठे कदर नहीं तुझे तेरा हो तेरे जाए चल रोज ही चढ़ दे पर सानो सजना बाज अंधेरा हो फिक्र हमेशा रसीदा हो ओ यार मिले तेरा सखी सुल्तान बाहू फरमाते हैं चांद भी उड़ी का कर देने चार वे चन्ना कर रोशनाई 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 तेरा जिक्र करें दे तारे ग्रामी कदर हजरात सैयदा आमीना फरमान देनी हुन नबी दी विलादत दा वेला करीब आई जा रहा ते मैं नूर तो गल शुरू की थी ते इख्तिताम में इंशाअल्लाह नूर पे ही करना है ग्रामी कदर हजरात नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी विलादत दा वेला हुन करीब आया सैयदा आमीना फरमांदियां ने कि मैं देखा हुजूर दी आमद दा वेला भी करीब है ते मेरे हुजरे दे विच होर बैठा भी कोई भी नहीं मैं कल्ली हां शेख मुहक्किक शाह अब्दुल हक मुहद्दिस देहलवी रहमतुल्लाह अलैह इमाम क़स्तालानी ने लिखा कि सैयदा आमीना दी अखां च आंसू आ गए ते रो के ते एन करके आसमान में देख के अर्ज करदियां ने या अल्लाह दुनिया दी कोई आम औरत भी होवे ते विलादत मिले बच्चे दी ते कोई ना कोई दाई आ जांदी है या अल्लाह मैं ते तेरे नबी दी मां मेरे मेरी कोई नहीं आना इमाम क़स्तालानी रहमतुल्लाह अलैह फरमाते हैं अचानक सैयदा आमीना फरमादियां ने मेरे हुजरे दी दीवार फट गई चार चल में कद दियां औरतां आ गईं सैयदा आमीना फरमादियां मैं पहले ते डर गई मैं पुछदियां ने तुसी कौन सारे तो बड़े कहने लगे ने आमीना थी घबरा नहीं मैं आदम अलैहिस्सलाम दी बीवी सैयदा हवा आई दूसरी कहने लगी ने आमीना घबरा नहीं मैं इब्राहीम अलैहिस्सलाम दी बीवी सैयदा सारा आई हूं तीसरी कहने लगी मैं फिरौन दी बीवी आसिया आई हूं चौथी कहने लगी मैं ईसा अलैहिस्सलाम दी मां मरियम आई हूं सैयदा आमीना पुछदियां ने तुसी किधर आई हो कहदियां ने मैं आमीना मुकद्दरा दे नाज करनिया मुहम्मद दियां दाइयां बन के आईया मुकद्दरा ते नाज करनिया नबियां दे इमाम दी दाइयां बन के आईया सैयदा आमीना फरमादियां ने औरतां इर्द गिर्द मेरे बैठ गईयां इर्द गिर्द बैठ गईयां ते सैयदा आमीना ने जेड़ी अल्फाज बोले तवज्जो करया जे इब्तिदा में कीती सी हुवल अव्वल मेरे नबी दे नूर दी खिलकत से मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खिलकत सी नूरानी तखलीक सी और नूर चलिया हुन सैयदा आमीना जब मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी पैदाइश हुई ना तो सैयदा आमीना ने ए नहीं आख्या कि मैं बड़े सोहने जे बच्चे नु जन्म दिता ना ना सैयदा आमीना ने ये लफ्ज नहीं बोलिया सैयदा आमीना ने पता की फरमाया फरमादिया ने खराज मिन्नी नूर जिन्हों समझ आइए बोलेगा सुभान अल्लाह फरमादिया ने खराज मिन्नी नूर मैं नूर नु जन्म दिता ते सैयदा आमीना फरमादिया ने फिर मैं वेखिया दूर दुनिया तो हो गया दूर दुनिया को अंधेरा हो गया दूर दुनिया को अंधेरा हो गया आ गया सोना सवेरा ए सवेरा
لگتا تسی سننی ہو جنوں جنوں یقین ہے کہ میں سننی ہوں ہاتھ چکے والا تھلے نہیں کر لے میں چکائی اس وجہ تو نہیں کہ تسی بالکل نہ تھلے کرو ربیع الاول شریف حضور دی آمد دا ویلا قریب جھنڈے تے کوئی نہیں ویسے ہاتھوں میں جھنڈے نہ بنا لئیے آج تھوڑی دیر واسطے اونچی ہاتھ چکو ہاتھ تھلے نہیں کرنے میں یہ نہیں کہاں گا کہ جڑا نبی دی بہت ہی محبت دعوے دار بیٹھا ہاتھ چکے میں نے پتا سارے عاشق رسول بیٹھے ہو حسب توفیق محبت کرنے والے ہو ہاتھ تھلے نہ کریا دے انہاں ہاتھاں نوں گواہ بنا لو یقین کریا دے ایک منٹ تھلے کرو تھک جاؤ گے میں ہاتھ کیوں کھڑے کرا رہا ہوں اللہ نے قرآن میں ارشاد فرمایا وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ وَتَشْهَدُ أَرْجُلُهُم بِمَا كَانُوا يَكْسِبُونَ قیامت والا دہاڑا آئے گا نا تے زباناں بند ہو جان گے یہ ہاتھاں کولوں تہاڈا رب پوچھے گا دسو اے نال کی کر دے رہے تے ہاتھ بول بول کے دسن گے یا اللہ اے بھی کام کردا رہا سی اے بھی چوریاں بھی اے نال ہی کردا سی تے کام اے پٹھے اے نال ہی کردا ہوندا سی تے جتھے تواڈے خلاف گواہی دے نا تے نال ہی آکھے یا اللہ جو بھی کردا سی چل چھڈ پرے جدوں بھی میں اینو دیکھیا محفل نبی دے وچ بیٹھا ہوندا سی اونچا ہو کے نبی دیاں نعتاں پڑھیا کردا سی ہلے نہیں میں ہور گل سنا لواں تاکہ سننے بیٹھے ہیں یار اسی نہیں حضور دیاں نعتاں پڑھنیاں تے ہور کنے پڑھنیاں دسو کہ اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نے مصر دے بازار دے اندر بولی پہ لگدی لوگ خریدن واسطے آ رہے تے شاہ مصر دا دیکھ لیا تول گیا کل خزانہ تے پھر بھی یوسف نہ ملیا تے لوگ خریدن واسطے آئے مال در مال لے کے آئے تے ایک بڈیری جی مائی سی امام غزالی نے لکھا کہ وہ بچے انہوں دھکا مار کے پیچھے گاندی کہ پیچھے وہ میں بھی یوسف خریدنا تے کسی نوجوان نے پڑھ لیا تے کہنے لگی اماں تیری عمر کتنی ہوگی تے 10 یوسف نو خریدن آئی ہیں تے لوگ تا اتنے خزانے لے کے آئے ہیں تے تو کی لے کے آئی ہیں تے مائی کہنے لگی میں خزانے نہیں لے کے آئی میں صرف 7 سر جڑیاں اٹیاں نے نا سوتر دیاں او کتیاں نے اپنی پوری زندگی دے لے میں ساریاں لے کے آئی ہوں کیونکہ انہاں نے آکھا کہ سارا جڑا مال دے گا انہوں یوسف ملے گا یوسف انہوں ملے گا جنہوں اپنا سارا سلطنت دا مال لٹاوے گا یوسف کو سستا تے نہیں سی تے مائی کہنے لگی میں سارا ہی مال لے کے آئی ہوں تے نوجوان ہنس کے کہنے لگا نہیں اماں سوتر دی اٹیاں تے یوسف تے نہیں نہ مل دے تے مائی رو کے کہنے لگی میں نے بھی پتا سوتر دی اٹیاں تے یوسف نہیں مل دے لیکن میں نے یقین ہے کہ جدو قیامت والے دہاڑے یوسف دے خریداراں دا نام آوے گا وچ میرا بھی آ جاوے گا ساڈے کول جڑا ہے نا کمالات شاعری حسان بن ثابت ورگی نہیں نہ اسی نعت رومی ورگی پڑھ سکدے ہاں نہ سادی ورگی پڑھ سکتے ہیں نہ اعلیٰ حضرت بریلوی ورگی پڑھ سکتے ہیں لیکن وہ جدو بڑے سنا خانہ دا نام آوے گا قیامت والے دیڑے بچ ساڑھا تیرا میرا اٹیاں ورگا پالیاں والا بھی نہ آئی جاوے گا ہون ہاتھ والا بلند کرو سارے تھلے نہیں کرنا ہاتھ چکو اج 2-4 منٹ واسطے حضور دے نعت خانہ بنا کے ہوگئی ہاتھ نہیں تھلے کرنے یقین کریں جے ساڑھے دلان دے اندر جتنا بھی ایمان دا نور ہے نا اس ہونے دے آن تے سانوں ملے جدے اندر جتنا نور ایمان دا ہاتھ چوکے انہا زور نہ لہرا کے میرے نال پڑے گا مل کے میرے نال پڑے آجے آگیا سانا سوے اے سویرا ہو گیا آگیا سانا سویرا مل کے پڑے آجے آگیا سانا نانا میں خالی شعر نہیں پڑھے چلے آؤ رب دا قرآن سن لو اللہ دا قرآن کہتا وَاسِرَاجًا مُنِيرًا آ گیا سونا سویرا واللہ مُتِمُّ نُورِهِ آ گیا سونا سویرا يُخْرِجُهُم مِّنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا
سیدہ آمینہ فرما دینا پھر سونا آیا میری گود دور دنیا تو اندھیرا خرج منی نور آ گیا سونا سویرا سویرا ہو گیا گل نہیں سنا رہے سیدہ عائشہ فرما دیا نے کہ میں کپڑے پہ سلائی کرا تے اچانک میں دیوے نو بان لگی نا تو دیوا گیا بوجھ تو فرما دیا میرے ہاتھ وچ سوئی نیچے گر گئی اندھیرا سی میں سوئی پہ ڈھونڈ دیا میرے نبی بوئے تے آ گئے سرکار بوئے تے آ گئے تے جو ہی میرے نبی آ کے مسکرائے نا بس متھے چ نور دی لاٹ نکلی سیدہ عائشہ فرمان دین پھر آ گیا سونا سویرا لچنا کسی عاشق دی بارگاہ دے وچ بیٹھ اج سونا دے حسن دے گل آئی گئی تے پھر او نور دی گل ہی تے کرنا بھائی اچھی بولو سبحان اللہ پیر میرا علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ سوجہ تو فرما دے نے مکھ چاند بدر شانی مکھ چمک میرا نبی کریم صلی اللہ علیہ وسلم دنیا تے آئے تے پھر جہالت دا اندھیرا ختم ہو گیا تے نور آ گیا نور آ گیا غلامی قدر حضرات اللہ نے اپنے محبوب نور بنا کے بھیجا بڑے فضل دے کے بھیجے غلامی قدر حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بڑی خاصیتاں عطا فرما کے بھیجیاں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے معجزے دے کے پھر نہیں معجزہ بنا کے بھیجے غلامی قدر حضرات اچھا نہیں آئے گا تو کنٹرول کر رہا ہے تسی بولو سبحان اللہ بھائی تھکے تو نہیں ویسے ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہیں دیکھو نا ماشاءاللہ چلو ہون بولو سبحان اللہ میں کچھ نہیں جانتا مولوی چیک کرنے واسطے کدے کدے مولوی صاحب چیک کر لیندے ہیں اچھی بولو سبحان اللہ ہاتھ چکے بولیا کرو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا النبی انا رسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہ نے چلو اپنے محبوب نے آمد کا ذکر فرمایا اللہ نے فرمایا اے نبی اسا توانو نبی بھی بنا کے بھیجے آؤ اسی توانو نذیر بھی بنا کے بھیجے آؤ اسا توانو داعی اللہ بھی بنا کے بھیجے آؤ اسا توانو سراج منیر بھی بنا کے بھیجے آؤ اللہ نے فرمایا وبشر المؤمنین پروردگار نے فرمایا مومنو توانو خوشخبری آوے مومنو مبارک آوے ارجو کی تھی علاقہ دیا مبارکہ بیا دینا ہے فرمایا بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا اللہ نے ارشاد فرمایا مومنو مبارک آوے میرا نبی میرا بڑا فضل بن کے آ گیا میرا نبی میرا بڑا فضل بن کے آ گیا ہے نوجوانوں نبی نور بھی بن کے آیا نبی نبی بھی بن کے آیا داعی اللہ بھی بن کے آیا سراج منیر بھی بن کے آیا رب دا بڑا فضل بن کے بھی آیا اللہ نے فرمایا میرا نبی سارے تو بڑا فضل بن کے آیا ارد کی اللہ
کوئی مال نو فضل سمجھدا ہے، کوئی اولاد نو فضل سمجھدا ہے، کوئی کوٹھی نو فضل سمجھدا ہے، کوئی کار نو فضل سمجھدا ہے۔ ادو کیتے اللہ اپنے نبی نو کنے کو فضل دے کے بھیجے نے۔ اللہ فرمایا کملی والے میں تینوں فضل دے کے نہیں بھیجنا، میں تینوں فضل بنا کے بھیجنا ہے۔ جدنا جدنا لنگدا جاویں گا فضل کر دئی جو میں